السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔ جو کہ اس گارڈن دے افتتاح دے موقع تے منعقد کیتا ہے، دعا فرماؤ اللہ بھائی محمد بلال صاحب حافظہ اللہ تعالی انہاں دی عمر رزق دے اندر برکت عطا فرمائے۔ میرے تو قدم چاند شہر کی پہچان حضرت مولانا پروفیسر احسان العزیز صاحب چوہان حافظہ اللہ تعالی عظمت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے مقدس عنوان سے اپنے خیالات کا اظہار فرما چکے ہیں، اور میرے بعد میرے محسن مشفق مربی اور میرے روحانی باپ شیر اسلام خطیب اسلام حضرت مولانا منظور احمد صاحب حافظہ اللہ تعالی اپنے خیالات کا اظہار فرمان گے۔ حضرات، اس دنیا کے اندر دو قسم کے لوگ نے، ایک اپنے مالک کی فرما برداری کرنے والے اور دوسرے اپنے مالک کی نافرمانی کرنے والے۔ اور جس طرح دنیا کے اندر شروع کو لگ کے آج تک اور آج تو لے کے قیامت تک دو جماعتاں، دو تنظیماں، دو گروہ آپس کے اندر انہاں دا ٹکراؤ رہا ہے، یہ الگ بات ہے کہ کبھی کوئی ایسا موقع آیا ہے کہ حق والیاں دے اتے عارضی طور پہ باطل والیاں نے چڑھائی کی ہے، لیکن بالآخر کامیابی اور کامرانی فتح اللہ نے مقدر میں لکھی ہے تے حق والیاں دے مقدر دے اندر لکھی ہے۔ حضرات، میں بڑے اختصار دے نال دو قسم دے لوگوں کا تذکرہ کرنا چاہنا اور ایک دعوت فکر دینا چاہنا، کیونکہ خوشی دا موقع ہے اور ایہو جہا موقع ہے اللہ ذوالجلال مینوں تانوں اپنی اصلاح کرن دی توفیق عطا فرما دے وے۔ اللہ دنیا بھی بہتر فرما دیں گے، آخرت بھی بہتر فرما دیں گے۔ اور دو قسم دے لوگ کون نے؟ اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر انہاں دا تذکرہ فرمایا ہے۔ آواز ہوندی ہے، مولا فرماندے نے یوم نحشر المتقین الی الرحمن وفدا ونسوق المجرمین الی جہنم گردا۔ اور دنیا جہان اندر زندگی بسر کرنے والے ایک دن ایسا آ جائے گا، یوم نحشر المتقین، جس دن میں اپنے فرما بردار لوگوں، میں اپنے عبادت گزار لوگوں، میں اپنے فرما بردار لوگوں اکٹھے کرانگا، اپنے سامنے بلا لواں گا۔ کیویں بلانا ہے؟ اللہ فرماندے نے الی الرحمن وفدا، میرے فرما بردار جڑے نے میرے دربار کے اندر پیش ہوں گے، ایک گروہ کی شکل کے اندر، ایک جماعت کی شکل کے اندر، اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے رب دے فرما بردار نے اللہ ذوالجلال کے سامنے کیویں پیش ہوں گے۔ ایک گروہ چلتا ہوئے گا، ایک جماعت چلتی ہوئے گی، انہاں دے سجے پاسے بھی اللہ ذوالجلال دے فرشتے ہوں گے، انہاں دے کھبے پاسے بھی اللہ ذوالجلال دے نورانی فرشتے چلتے ہوں گے، انہاں دے اگے بھی اللہ دے فرشتے، انہاں دے پیچھے بھی رب العالمین دے فرشتے چلتے جان گے۔ اور ایک گروہ دی شکل کے اندر انہاں دا استقبال کر کے اللہ ذوالجلال دی عدالت کے اندر پیش کر دیتا جائے گا۔ اے تے خوش نصیب نے دعا کریا کر اللہ ساڈا شمار انہاں دے اندر کر دے، اللہ سانو اس صف دے اندر کھڑا فرما دے۔
ورنہ تجھے بد نصیب کون نے؟ اللہ ذو الجلال فرماتے ہیں وَنَسُوقُ الْمُجْرِمِينَ إِلَىٰ جَهَنَّمَ وِرْدًا، اور تجھے بد نصیب آئیں گے اللہ ذو الجلال دے نافرمان آئیں گے، رب دی بغاوت کرنے والے آئیں گے، انہاں نوں پیاس لگی ہوئے گی، اتنی شدت کی پیاس ہوئے گی، اور اللہ ذو الجلال فرماتے ہیں اس پیاس کی حالت کے اندر میں انہاں ظالماں جہنم دے وچ سٹ دیواں گا۔ اور اے تے پتہ لگ گیا دو قسم دے بندے نے، اور میرے تے تواڈے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہاں دو قسم دے لوکاں دیاں وضاحتاں فرما دتیاں۔ آ ویکھ لے دنیا دے اندر جڑا رب دا فرما بردار ہے وہ بھی اپنی زندگی بسر کرتا ہے، اپنے مالک دی مرضی دے مطابق بسر کرتا ہے، فجر دی اذان ہوندی ہے نماز پڑھتا ہے، ظہر دا وقت آ جاندا ہے نماز ادا کرتا ہے، عصر دا وقت آ جاندا ہے نماز ادا کرتا ہے، مغرب دی نماز پڑھتا ہے، عشاء دی نماز پڑھتا ہے۔ اگر اللہ ذو الجلال توفیق عطا فرما دے تہجد دی نماز بھی پڑھتا ہے، اے بندہ سچ بولتا جاندا ہے، اے بندہ کسے تے ظلم نہیں کرتا، کسے تے زیادتی نہیں کرتا، اس بندے نے کسے نال بھی زیادتی نہیں کیتی، اور اس بندے دی زندگی دے آخری ایام نے آخری سانس باقی نے، اور میرے آقا علیہ السلام فرماتے نے اے بندہ بستر مرد تے لیٹے ہے، کئی اللہ والے جڑے نے انہاں نوں موت اپنے بستر تے آ جاندی ہے، کئی اللہ والے جڑے نے انہاں نوں موت رب دے گھر دے وچ آ جاندی ہے، کئی اللہ والے تے مقدراں والے نے انہاں نوں موت آ جاندی ہے نماز پڑھتے ہیں، اور میرے آقا فرماتے نے اے اللہ والے دی موت دا وقت قریب قریب آ جاندا ہے، اللہ ذو الجلال آسمان تو جنت فرشتیاں نوں بھیج دیندے نے، اللہ فرماتے نے میرے فرشتے جی جی رب جی کی حکم ہے، اللہ ذو الجلال فرماتے نے جاؤ میرے نیک بندے دی روح قبض کر کے لے آنی جے، اے اللہ دے فرشتے اللہ ذو الجلال دی جنت دے وچوں اس اللہ والے دے واسطے جنت دا لباس لے کے آ جاندے نے، جنت دی خوشبو لے کے اس اللہ والے دے کول آ جاندے نے، اور میرے آقا فرماندے نے اے اللہ والا اپنی زندگی دے آخری سا بسر کردا پیا، اور میرے آقا فرماندے نے جڑے اللہ والے نے جنہوں نے اپنی زندگی رب العالمین دی فرما برداری دے اندر گزاری، جب نیک بندے دی موت دا وقت آ جاندا ہے آقا فرماتے نے نیک بندے دے جسم دے وچوں اور روح ایویں نکلدی ہے جویں مشک دے وچوں پانی نکل جاندا ہے، اینوں پتہ ہی نہیں چلدا۔ اب ایندے نا کئی منظر تسی اپنی اکھاں نال ویکھے، کوئی اللہ تعالی جیڑا ہے او قیام دے اندر کھڑا ہے اودی روح نکل جاندی ہے، کئی رکوع دے اندر گئے نے انہاں دی جان نکل جاندی ہے، کئی سجدے دے اندر سر رکھے ہیں انہاں دی روح قبض ہو جاندی ہے، اے رب دیاں مرضیاں تے میرے آقا علیہ السلام فرماتے نے اینی آسانی دے نال انہاں دے جسم دے وچوں روح نکل جاندی ہے۔ اللہ ذو الجلال دے فرشتے اس اللہ والے دی روح نو اس جنت دے لباس دے اندر لپیٹ کے جنت دی خوشبو لگا کے پہلے آسمان تے جاندے نے، آسمان دا دروازہ کھٹکھٹایا جاندا، آواز ہوندی ہے کون؟ اے اللہ دے فرشتے جواب دیندے نے اسی فلاں نیک بندے دی روح نو قبض کر کے آئے ہاں، آسمان دا دروازہ کھولیا جاندا تے آسمان دے فرشتے اہلاً سہلاً مرحبا مرحبا دے کرن گارن، دوسرے آسمان تے تیسرے آسمان تے چلتے چلتے ستویں آسمان تے پہنچ جاندے نے، اللہ ذو الجلال دی خدمت دے اندر اللہ ذو الجلال دے سامنے پیش کر دیتا جاندا ہے، اور چاند والے اللہ ذو الجلال نو تے پتہ ہی ہے کہ میرے نیک بندے دی روح قبض کر کے آئے نے، اللہ ذو الجلال پھر بھی فرشتیاں نوں فرماندے نے اور میرے فرشتے کندی روح نوں قبض کر کے آئے ہو؟ فرشتے اس دنیا دے اندر جڑا سب تو چنگا نام لیا جاندا ہے وہ چنگا نام لے کے فرشتے جواب دیندے نے اللہ سی فلاں نیک بندے دی روح نوں قبض کر کے آئے ہاں، اللہ ذو الجلال فرماندے نے اور میرے فرشتے ان دی روح نوں اللہ علیین دے اندر رکھ دیتا جائے، ادھر
غسل کا انتظام کرتے ہیں، کفن کا انتظام کرتے ہیں. کسی کا کفن جیڑا باپ لے کے آندا ہے، کسی کا کفن جیڑا بھرا لے کے آندا ہے، کسی کا کفن جیڑا وہ رشتے دار لے کے آتے ہیں. یہ تو ظاہری دنیا ہے. میرے آقا علیہ السلام فرماتے ہیں یہ کفن دے دیتا جاتا ہے، یہ جنازہ پڑھیا جاتا ہے. اس اللہ والے نو قبرستان کے اندر لے جا کے قبر میں دفن کر دیتا جاتا ہے. اور میرے آقا علیہ السلام فرماتے ہیں یہ ظاہری طور پہ کفن جیڑا ہے یہ دنیا کا ملے ہے، حقیقت کے اندر اس اللہ والے کا کفن بھی اللہ آسمان تو بھیج دے ہیں. آسمان تو جنت کا کفن آ جاتا ہے. ایک قبر کے اندر انہوں دفن کر دیتا جاتا ہے. ادھر قبر کے اندر دفن کر کے لوگ پیچھے ہٹ گئے تے دو آن والے آ کے سوال کرتے ہیں، انہیں بٹھا لیندے نے. تے سب تو پہلا سوال من ربو کا، دس تیرا رب کون ہے؟ اے اللہ والا جدو انہوں بٹھایا جاتا ہے تے اے سامنے انج لگتا ہے جویں عصر دی نماز میری ضائع ہو رہی ہے، سورج غروب ہو رہا ہے. اے اللہ والا آندا ہے یار تسی کون ہو، کی کہنا چاہتے ہو؟ تھوڑی دیر ٹھہر جاؤ، میری عصر دی نماز گزرتی ہے بھائی، میں پہلے عصر دی نماز پڑھ لوا. تے اللہ ذل جلال دے فرشتے جواب دیندے نے اوے اللہ والیا ہن تے نماز پڑھن دے وقت ہی گزر گئے نے، ہن تے جزا ملن دا وقت آ گیا ہے. پہلا سوال من ربک، دس تیرا رب کون ہے؟ تے اے اللہ والا زبان حال نال جواب دیندا ہے اللہ ربی، اللہ میرا رب ہے. یا انج سمجھ لو اے زبان حال نال جواب دیندا ہے الحمدللہ رب العالمین. ادھر جواب دیندا ہے آسمان تو آواز آندی ہے. اللہ فرماندے نے صادقت اور میرے فرشتے میرا بندہ سچ بولتا جے پیا. آ ویکھ لے دنیا کے اندر کسی غریب کی گواہی کوئی ایم پی ایم ایل اے دے دے وہ پیر زمین پہ نہیں لگتے، پر وہ مقدراں والے وہ قسمتاں والے جنہاں دی گواہی اللہ آسمان تو دے دیندے نے. اللہ فرماندے نے صادقت میرے فرشتے میرا بندہ سچ بولتا ہے. دوجا سوال من نبیوں کا، دس تیرا نبی کون ہے؟ تے اے بندہ جواب دیندا نبی محمد صلی اللہ علیہ وسلم. آواز آندی ہے صادقت میرے فرشتے میرا بندہ سچ بولتا ہے. تیجا سوال ما دینوں کا، دس تیرا دین کیڑا ہے؟ اے اللہ والا جواب دیندا الاسلام دینی، اسلام میرا دین ہے. اللہ فرماتے ہیں صادقت فرشتے میرا بندہ سچ بولتا جے پیا. تے اللہ ذل جلال فرماتے ہیں اے میرے فرشتے ہن انج کرو میرے بندے دے قبر وچ جنت وچ ایک دروازہ کھول دیو، ایدا لباس پہلے ہی جنت والا ہے. تے فرشتے جاندے جاندے تے گل کردے نے، فرشتے آندے نے نم کنومت اوے اللہ والیا ہن تو سو جا جویں شادی والی رات دلہن سو جاندی ہے، اور جویں دلہن او دے خامن تے بغیر دوجا جگا نہیں سکدا. ہن تینوں جگائے گا تے قیامت دے دن تیرا مالک ہی جگائے گا. اے اللہ والا دوسرا بد نصیب میرے آقا علیہ السلام فرماندے نے ایدی موت کا وقت آیا ہے، اے بندہ تڑپدا ہے پیا، اے بندہ تڑپدا نظر آندا آویندے ہونا دنیا دے اندر کئی بد نصیب ایسے نے انہاں دے جسم دے وچوں جان نہیں نکلدی. تے کئی آندے نے شیر پنجاب صاحب اے ساڈے گھر دے اندر جان نہیں نکلدی. کوئی دعا کرتے ہے، کوئی کسے مسجد دے اندر جاندا ہے، کوئی کسے خطیب کول جاندا ہے، کوئی کسے عالم کول جاندا ہے. تے جا کے آندے نے حضرت جی تشریف لے آؤ ساڈے گھر دے اندر یاسین پڑھ دیو. کی پڑھو؟ یاسین پڑھو. یہ سوچو کہ یاسین سورہ یاسین بندے مارن واسطے، جے سورہ یاسین بندے مار دی تے رمضان دے وچ کوئی نظر ہی نہ آئے.
کوئی بھی باقی نہ بچے تے ویندے نہ تڑپدا پیا تے آقا فرماتے نے جڑا بد نصیب ہے اے تے جسم دے وچوں جان کیویں نکلدی ہے آقا فرماتے نے جویں ایک ململ دا کپڑا ہوئے اینو گلا کر کے کنڈیاں والے درخت تے پا دتا جائے ایک کونے دے وچوں کھچیا جائے اور جویں ململ دا کپڑا ایک پھٹ جاندا ہے نیرو نیر ہو جاندا ہے آقا فرماتے نے بد نصیب بندہ اور جڑا میرا باغی تے میرا نافرمان بندہ ہے اور جڑا رب نال بغاوتاں کر کے زندگی گزارن والا ہے اے دے جسم دے وچوں بڑی مشکل تے نال روح نکلدی ہے ادھروں آسمان دے فرشتے اے دے سامنے آ کے بیٹھ جاندے نے اے بندہ زبان حال نال گل کردا ہے اے کدی اپنے رشتہ داراں نوں بلاندا ہے کدی اپنے عزیز و اقارب نوں بلاندا ہے اے دے سامنے فرشتے ہی بیٹھے نے اینے خوفناک چہرے والے تے انہاں بد نصیباں دا حال کی نماز دا حکم دیتا تے اسی پڑھ دے اے جے انڈائریکٹ انکار اللہ ذوالجلال فرماتے نے سچ بولو اسی نہیں بولتے اج مسلمان جیڑا سچ دے مقابلے دے اندر جھوٹ بولدا ہے امانت دے مقابلے دے اندر خیانت کردا ہے اج دا مسلمان ڈائریکٹ بھی تے انڈائریکٹ بھی اللہ دے قرآن دا انکار کردا ہے تے جڑا قرآن دا انکار کردا ہے اللہ ذوالجلال فرماتے نے واستكبروا عنها لا تفتح لهم ابواب السماء اور جڑے قرآن تو انکار کرنے والے تکبر کرنے والے اے جڑے قرآن نو جھٹا دیندے نے اللہ فرماتے نے لا تفتح لهم ابواب السماء میں انہاں دے واسطے آسمان دے دروازے بند کر دیواں گا ولا يدخلون الجنہ اور اونی دیر تک جنت کے اندر نہیں جا سکیں گے کتنی دیر حتی یلج الجمل فی سم الخیاط اور دنیا دے اندر زندگی بسر کرنے والوں غور کر لیا جائے جنی دیر تک سوئی دے سوراخ وچوں اونٹ نہ گزر جائے اونی دیر تک اے رب دے باغی جنت وچ نہیں جا سکیں گے ادھروں روح نکلدی ہے گھر والے جڑے نے ادھر غسل دا انتظام کرتے نے انہوں غسل دتا جاندا ہے کفن جہنم دا بنا دتا جاندا ہے ادھروں اینو قبرستان دے وچ دفن کر دتا جاندا ہے فرشتے آ کے آندے نے من ربو کا دس تیرا رب کون ہے آقا فرماتے نے انج کر کے نظراں گھماندا ہے تے جواب دیندا ہاں ہاں لا ادری مینوں پتہ ہی کوئی نہیں میرا رب کون ہے آسمان تو آواز آندی ہے میرے فرشتے ہو بندہ جھوٹ بولتا جے پیا دوجا سوال من نبیوں کا تیرا نبی کون ہے پھر جواب دیندا لا ادری مینوں پتہ ہی کوئی نہیں میرا نبی کون ہے اور تیسرا تے آخری سوال فرشتے پوچھتے نے ماں دینوں کا تیرا دین کیڑا ہے تے پھر جواب دیندا لا ادری مینوں پتہ ہی کوئی نہیں آسمان تو اللہ ذوالجلال فرماتے نے کذبت میرے فرشتے ہوئے بندہ جھوٹ بولتا جے پیا تے اللہ ذوالجلال فرماتے نے لہم من جہنم مہاد ومن فوقہم غواش اللہ فرماتے نے فرشتے ہو اے دے تھلے چٹائی اے دے تھلے تلائی جیڑی جہنم دی بچھا دیو اے دے تے کمبر بھی جہنم دا دے دیو اے دی قبر وچ جہنم دی طرف ایک دروازہ کھول دیو اور اللہ ذوالجلال فرماتے نے یوم نحشر المتقین الی الرحمن وفدا ونسوق المجرمین الی جہنم وردا اللہ کرو دعا کرو اللہ سانو اپنی اصلاح کرن دی توفیق عطا فرما دے وے اللہ ساڈا شمار اللہ اپنے نیک بندیاں دے اندر فرما دے وے انہاں برے لوگاں دی صف دے کولوں بچا کے اللہ ساڈی دنیا بھی بہتر فرما دے آخرت بھی بہتر فرما دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔